اور پیغمبر دے چہرے نو ایمان دی حالت دیکھنا یہ کتنا بڑا اجر ہے۔ نبی علیہ السلام نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے۔ حضرت نوح علیہ السلام دی عمر البدایہ چی امام ابن کثیر رحمہ اللہ نے 1750 سال لکھی۔ ایک بندے نو عمر نو مل جائے، وہ دن رات نمازاں پڑھے، روزے رکھے، صدقات و خیرات دے، حج کرے، عمرے کرے، آقا فرماندے نے او دی عمر نو دی عبادت ایک پلڑے دے اندر اور میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دے اندر۔ او دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی۔ اور حدیث نبی علیہ السلام نے فرمایا لا تمس النار مسلما رعانی او رعا من رعانی، اس بندے نو جہنم دی آگ چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت دے اندر میرے چہرے نو دیکھے ہے۔ او رعا من رعانی، اس بندے نو بھی جہنم دی آگ نہیں چھوئے گی جنہیں میرے ویکھن والے نو ویکھے ہے۔ مراد جنہیں میرے ابو بکر و عمر عثمان و حیدر نو دیکھے ہے، میرے صحابی نو دیکھے ہے، انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی۔ اور سلسلہ سیادی حدیث ہے توبہ لمن رعانی، خوشخبری دے دیو اس بندے نو جنہیں ایمان دی حالت مینوں ویکھیا ہے۔ اگے کیا توبہ او رعا من رعانی، انہوں بھی خوشخبری دے دیو جنہیں میرے ویکھن والے نو ویکھیا ہے۔ اور ایک اگے حدیث بڑی کمال قسم دی، آقا فرماندے نے جنہیں مینوں ویکھ کے ایمان لے آندا ہے انہوں جنت دی ایک دفعہ خوشخبری، تے جنہیں مینوں بغیر ویکھن تو منیا ہے انہوں جنت دی 7 دفعہ خوشخبری۔ سانو جنت دی خوشخبری کنی دفعہ 7 دفعہ، کیونکہ ہاں آقا علیہ السلام نو ویکھیا نہیں، اللہ نو بھی ایسا نہیں ویکھیا، لیکن ساڈا یقین ہے ساڈا مشکل کشا، حاجت روا، مختار کل، گنج بخش، رنج بخش، لج پال صرف اللہ ہے۔ آقا علیہ السلام نو دیکھیا نہیں، ساڈا یقین ہے ساڈے نبی سچے نے اور آخری نبی نے، اس تو بعد قیامت آ سکتی ہے، نواں نبی آ سکتا نہیں۔ آپ کی زبان جو ہر بات نکلن والی حق کے، سچے، پاک کے، لا شک کے۔ تو اس واسطے نبی دے صحابی ہونا یہ بہت بڑا اجر ہے، اور وہ پاک باز ہستیاں، وہ نفوس قدسیہ کہ جنہ دے بارے دے اندر نبی علیہ السلام نے فرمایا ہے کہ جس شخص نے میرے صحابی نو برا بلا کیا یا گالی دیتی او دے تے اللہ دی لعنت، فرشتیاں دی لعنت، پوری کائنات دی لعنت۔ اور ایک حدیث اور اذا رأیتم الذین یسبون اصحابی، کسی بندے نو ویکھو میرے صحابی نو برا بلا کہہ رہے ہے، گالی دے رہے ہے، فقولوا لعنت اللہ علی شرکم، انہوں کہو تیرے سے شر دے اتے اللہ دی لعنت ہوئے۔ ذرا قرآن کو لو پوچھئے قرآن دے اندر کتنی آیات نے جڑیاں صحابہ دی عظمت اور مقام اور شان دے بارے چ نازل ہوئی ہیں۔ آئیے میں قرآن دی جس آیت نو پڑھے ہے، فرمایا اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحت الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ پہلا طبقہ والسابقون الاولون، جڑے لوگ سبقت لے جان والے، یہ سابقون الاولون ہجرت سبقت لے جان والے، ایمان دے اندر سبقت لے جان والے، اسلام دے اندر سبقت لے جان والے، اعمال دے اندر سبقت لے جان والے، اللہ دے راہ وچ خرچ کرن دے اندر سبقت لے جان والے، والسابقون الاولون، انہاں دی بڑی عظمت ہے۔
قرآن کہندا ہے والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین. قرآن کہندا ہے والسابقون السابقون اولئک المقربون. قیامت دے دن اللہ دے سب تو زیادہ قریب اے والسابقون السابقون ہون گے. تے سابقون الاولون دے اندر میرا ابو بکر بھی شامل ہے، میرا عمر بھی شامل ہے، میرے عثمان، میرے علی رضوان اللہ علیہم اجمعین بھی شامل ہیں. آئیے حضرت ابو بکر پہلی شخصیت ہے جن نے سب تو پہلے کلمہ پڑھیا ہے مکے دی سرزمین دے اندر. او دا نا ابو بکر صدیق ہے. اچھی کہہ دیو رضی اللہ تعالی عنہ. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جگاں دے پیر دا سب تو پہلے جدو سارا مکہ تردید کر رہا سی ادو کلا ابو بکر صدیق میرے نبی دی تصدیق کر رہا سی. آؤ نا 40 نمبر تے جنہیں کلمہ پڑھیا ہے وہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے. ابو بکر وہ شخصیت ہے جنہیں دعوت دے اتے اشرا مبشرہ دے وچوں 5 صحابی ایسے نے جنہ کلمہ پڑھیا ہے. ابو بکر وہ شخصیت ہے جنہوں میرے نبی نے زبان نبوت جو 27 مرتبہ جنتی آکھیا ہے، جنہیں نبی دے مسلح تے 17 نمازاں پڑھائیاں نے. اور قرآن کے اندر ابو بکر دی صحابیت کا اعلان کیتا گیا ہے اِذْ یَقُولُ لِصَاحِبِهِ. اور ابو بکر وہ شخصیت ہے جنہاں 4 نسلہ صحابی نے. باپ صحابی، خود صحابی، بیٹا صحابی، نواسا صحابی، اگو نواسیاں بھی صحابن. اور ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ والسابقون الاولون دے اندر شامل نے. دوسرا طبقہ والمہاجرین جڑے مکے جو ہجرت کر کے مدینے گئے انہاں چ بھی میرا ابو بکر حضرت عمر صحابہ شامل نے. تیسرا طبقہ والانصار جنہاں نے انہاں مدینے چ رہن واسطے جگہ دیتی. جدو حضرت عبد الرحمن بن عوف آئے نا مدینے ہجرت کر کے تے آقا فرماندے نے عبد الرحمن بن عوف آ گئے جی اللہ رسول آ گیا وہاں. فرمایا کی لے گیا؟ اللہ رسول سب کچھ لٹا آیا. بھراواں نے بیٹا کھو لیا، سہریاں نے بیوی کھو لئی، سارا کچھ لٹا گیا ہے. تے آقا فرماندے نے عبد الرحمن سب کچھ لٹا کے آیا رب کو جنت پا کے آیا. تے 2 انصاری صحابی کول بیٹھے سن. ایک کہنے لگا اللہ رسول میریاں 2 بیویاں نے، میں ایک بیوی نو طلاق دے دینا، عبد الرحمن نو کہو دینا نکاح کر کے اپنا گھر آباد کر لے. دوسرا صحابی کہنے لگا اللہ رسول میرے مدینے 3 مکان میں، میں ایک مکان عبد الرحمن بن عوف نو دے دینا. یہ او انصار لوگ نے جنہ واسطے نبی علیہ السلام نے دعاواں کی تھیاں. تے چوتھا طبقہ ہے والذین اتبعوہم بإحسان جنہ نے نہ تینہ دی اتباع کی تھی. یہ 4 طبقے تے اگے اللہ دے نے رضی اللہ عنہم ورضوا عن. میں انہاں تے راضی اے میرے تے راضی. تو انہاں آج کل کی آندے نے وہ نہیں جی نبی پاک دے صحابہ دے بدل گئے معاذ اللہ علیہ باللہ. رجال کشی ایک کتاب ہے بڑی معتبر دے صفحہ نمبر 12 تے لکھیا ہے 4 پکے رہے باقی مرتد ہو گئے. معاذ اللہ میں ایک مثال دینا ہونا کہ زمزم دا پانی گیلنا چ پا کے اسی کنے سال اپنے گھراں چ رکھنے ہاں. وہ جدو پیتا جانا ہے وہ ذائقہ نہیں بدلیا، رنگ مزہ نہیں بدلیا. کیوں؟ اس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگی ہے. جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے وہ دا رنگ نہ بدلے، مزہ نہ بدلے، ذائقہ نہ بدلے. تے جس صحابی نو نبی دا سینہ بھی لگے پسینہ بھی لگے وہ کیویں بدل سکتا ہے؟ بولیے.
سینہ بھی لگے تے پسینہ بھی لگے. حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ پوچھا نا صحابہ نے کہ یار تو اکھاں تو ربینہ نبی پاک نو بڑی جلدی لب رہی نے. تے حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ فرماندے نے مینو گلیاں ہی دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے. مراد کی ہے کہ آپ دے پسینے دی خوشبو اینی ہے مینو گلیاں دس دیندیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے. حضرت بی بی ام سلیم نبی دا پسینہ لا لا کے تے بوتل جو بند پہیاں کر دیاں نے. پوچھیا ام سلیم تو میرے پسینے نو کی کرنا ہے؟ سونیا میرے کر کستوری ہے میں چاہنی ہوں دے اندر تھوڑا پسینہ مکس ہو جائے وہ دی خوشبو اور زیادہ ہو جائے. نبی دا پسینہ بھی آلہ ہے تے نبی دا سینہ بھی آلہ ہے. قرآن چیا نگینہ بھی آلہ ہے تے رمضان چیا مہینہ بھی آلہ ہے. اس واسطے میں کہنا چاہنا علم نشرح لوکو سینہ میرے پیر دا. ابو زرارہ بھائی ادھر میرے حال دیکھو. لالم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کو ستوریوں پسینہ میرے پیر دا. جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. مدنی دے لباں دے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا کل جگ دا. بھلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. آئیے ذرا غور کیجئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے. سارے جنتی ہیں کہ نہیں صحابہ؟ وہ بولو دے صحیح. تھوڑے سیالکوٹ دا سکول ہوئے وہ دی تعداد 500 ہوئے 496 فیل ہون 4 پاس ہون اٹیک کی دے دے بولو دے صحیح یار. ماسٹران دے استادہ دے نا 1,44,000 صحابہ دی جماعت ہے. ایک اجدہ مولوی اٹھ کے کہ بکواس کرے 4 پاس ہوئے باقی فیل ہو گیا اٹیک کی دے دے آمینہ دے لال تے کہیں دے اولاد دا پتہ ماں باپ تو لگ دے باغ دے پھل دا پتہ مالی تو لگ دے شاگرداں دا پتہ استاد تو لگ دے صحابہ دا پتہ مصطفیٰ تو لگ دے. کہ نبی علیہ السلام دی پوری سیرت نبی دے صحابہ چو نظر آئے. جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوگوں حقدار بن گئے. جنوں جنوں آقا سونا سینے نال لا گیا جگاں دا اے پیر سارے جگ نو جگا گیا. آئیے قرآن دا ایک اور مقام سناوا. اللہ فرماندے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین. نبی دے صحابہ توبہ کرنے والے نبی دے صحابہ عبادت کرنے والے نبی دے صحابہ اللہ دیا حمدہ بیان کرنے والے نبی دے صحابہ علیحدگی چ اللہ نہ گلہ کرنے والے پیغمبر دے صحابہ رکوع کرنے والے نبی دے صحابہ سجدے کرنے والے میرے پیغمبر دے یار نے کی دی دعوت دینے والے برائیاں تو منع کرنے والے. فرمایا لوگو وبشر المؤمنین انہاں نو جنت دیاں خوشخبریاں دے دیو. آئیے میں قرآن تیری عظمت تو قربان جاواں. قرآن کا ایک اور مقام سن لو. اللہ فرماندے نے الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. يبشرهم ربهم برحمة منه ورضوان
و جنات لہم فیہا نعیم مقیم خالدین فیہا ابدا ان اللہ عندہ اجر عظیم۔ قرآن تے ہے ساری رات پڑھی جائیے، نبی دے صحابہ دی شان چ قرآن مکدا ہی نہیں، لیکن میرے پیغمبر نو صحابہ نہ کنا پیار۔ آؤ میرے پیغمبر دے کول ایک صحابی آندا ہے، آندا محبوب جی میں اپنی بیٹی تھوڑے واسطے ہبا کرنا وا، مراد کی ہے کہ تھی میری بیٹی نہ نکاح کر لو۔ تے آقا فرماندے نے مینوں لوڑ نہیں، اے میرا ایک صحابی مریڑا جیا جلیبیب میرے کول بیٹھا اینو دے دے۔ ہن جلیبیب دا قد مدرا سی، رنگ کالا شاہ سی تے نک چوڑا سی، اکھاں چھوٹیاں سن، کوئی رشتہ دین واسطے تیار نہیں سی، لیکن ایک کالے نبی دے لڑ لگے جیڑے آ بیٹھے نیو لا بیٹھے، سارے جگ نو پل پلا بیٹھے، چھری پھیر محبتاں ساریاں تے ہو کملی والے تو فدا بیٹھے، روم چین فارس سب چھڑ کے کلی سونے دے بوئے تے پا بیٹھے، مسروریو نہ ہور کی لینا خدا کولو جڑے لب حبیب خدا بیٹھے۔ جنہاں نو آمینہ دا لال مل گیا انہاں نو اور کوئی چاہیے؟ بولو۔ آقا فرما دے یارا جلیبیب نو دے دے۔ وہ صحابی ہن ایک دفعہ آقا ول ویکھے، ایک والا جلیبیب ول ویکھے، آندا جی واؤ شاور ماں امہا، میں اپنی بیٹی دی ماں نہ مشورہ کر لا؟ فرمایا جا بھی کر لے۔ گھر گیا بیوی نو جا کے آندا اللہ لیے اسی تے رشتہ نبی علیہ السلام واسطے لے گئے سا تے آپ نے کہا جلیبیب نہ کر لو، تے آقا فرماندے نے کو گل کرنا، یہ صحابی آندی ہے گل کو کرنا لی کر، جلیبیب منڈیاں دا وکدا غلام تے اسی خاندانی لوگ، کئی لوگ خاندان دی کبر چی اپنے بچیاں بچے گھراں چ بڈھے کر چھڑ دے، انہاں دے کبر دا کیڑا ہی نہیں مردا بھی ساڈے بیار دا بندہ ہے ہی کوئی نہیں۔ اس طرح ہے کہ نہیں؟ وہ بولو تے صحیح۔ لاہور چ میں ویکھیا انہاں دے بچیاں دی عمر 45 سال ہو گئی ہے تو انہوں نے پوچھو رشتے نہیں کر، اے جی ساڈے معیار دا رشتہ ہی نہیں لبدا۔ عموماً ساڈے ذہناں دے اندر جڑے برادری دے کیڑے نے نا انہاں نو کڈ دیو، اللہ دے ہاں کوئی برادری لیول تے عزت والا نہیں کہ بجو ہے چیمہ ہے رائی ہے ملک ہے فلاں نہیں، ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے ہاں سب تو زیادہ عزت والا ہوئے جدے دل چ رب دا ڈر ہے، جدے دل چ اللہ دا ڈر نہیں وہ پاویں جننے مرضی سونے سوٹ پائے گڈیاں سونیاں ہون اللہ نو دی لوڑ کوئی نہیں۔ ہونے صحابیاں دی ہی بڑے خاندانی لوگ، ساڈی ایڈی سونی بیٹی ہو کالا شاہ، سانو رشتہ قبول نہیں۔ ایک گل سن کے اندروں بیٹی آئی باہر، امی کیا نہیں ہے بھائی پتر ہے گل ہے اسا رشتہ تیرا نبی علیہ السلام واسطے بھیجیا ہے تو انہاں کہا جلیبیب نہ کر لو، سانو تے رشتہ قبول نہیں۔ تو بیٹی کی آندی ہے کو توجہ ہے جی سارے دی میرے حال، بیٹی آندی ہے اتردون امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ماں اللہ دے رسول دا حکم ٹھکرا رہی ہیں تے قرآن نہیں پڑھے امی وما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا۔ وہ بندہ مومن نہیں، وہ عورت مومنہ نہیں جنہیں اللہ تے دے رسول دے فیصلے نو ٹھکرا دیتا ہے تے ماں کی بھئی کرنی ہے اللہ دے رسول دے حکم نو ٹھکرا رہی ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ ادھر آقا فرماندے نے جلیبیب پتہ دے کر، اجے انہاں مشورہ نہیں کیتا، جلیبیب آئے دروازہ کھڑکایا ہے، اندروں آواز آندی ہے کون؟ میں جلیبیب ہاں۔ صحابی نے دروازہ نہیں کھولیا، اندروں ہی واپس ہو گیا، بیوی آندی ہے باہر کون جے؟
सिहाबी आंदा सोने ने भेजिया एक बंदा काले जै रंग दा रिश्ता साडे कोलो बेटी दा मंगदा ते आटा नहीं ओदे करी एक भी डंग दा कुछ सलाह दे मेरे ताई आख दी औरत सानू उजर न काईए जे भेजिया इनू सच्चे नबी इलाही है पर रंग दा काला इनी बात सुनाई है होर कोई उजर सानू नहीं। मुरीद भी बोल पिया मुरीदनी भी बोल पई ते बेटी की आंदी है मां इस काले वाल ना वेख ते भेजण वाले वाल वेख। किसी की बेटी के रिश्ते का इंतखाब किसी का बाप करता है किसी की मां करती है किसी का चाचा करता है। मां तू खुश हो जा तेरी बेटी के रिश्ते का इंतखाब किया पूरी कायनात के सरदार मुहम्मद ने किया सल्लल्लाहु अलैहि वसल्लम। बस कर अम्मा तू हुण जान दे काले ते गोरे नीऊ कम ईमान दे असी हुक्म दे बदे खादिम नबी सुल्तान दे कुछ न आखिए दे ताई। निकाह हो जाता है चौथा दिन शादी नू मदीने दियां गलियां च ऐलान हो जाता है आ जो ओहद दे अंदर हुण सिहाबी ने तलवार कढ़ी है एक पासे मेरे पैगंबर दा हुक्म है ते दूजे पासे बीवी है ते साडे वर्गा पता की सोचदा आंदा चलो अगे तो यार को अगे रिश्ता नहीं देंदा नवा नवा विआह होया है नवी नवी शादी चलो अगे जंगा नहीं होनियां फिर टुर जाएंगे लेकिन नहीं तलवार म्यान चो कढ़ी है ते आंदा मैं तनवार देवा मैं मनवार देवा मदीने दे चन तो मैं चनवार देवा मैं तनवार देवा मैं मनवार देवा मदीने दे चन तो मैं चनवार देवा मैं चन नू भी करके दो खनवार देवा मैं ऐसे फुल तो चमनवार देवा मैं ऐसे नबी तो वतनवार देवा मैं औलाद पैल भाईवार देवा सने बीवियां बाप माईवार देवा मैं सरदार जग तो मैं जगवार देवा मैं ओदी जुती तो पगवार देवा। सिहाबा दा कीता वेख लै सारा जग जाना जाए अरश दा रब ना जाए ते मदीने वाला मुस्तफा ना जाए। अकीदा असी भी अपनाइए तलवार लई मैदाने उहद जाते हैं 7 काफर जहन्नम रसीद करते हैं खुद भी शहीद हो जाते हैं। मेरे नबी नू जुलैबीब ना प्यार बड़ा हाजरी लाई है गज़वा उहद तो बाद वेख्या जुलैबीब नजर नहीं आ रहा आका फरमांदे रहो जुलैबीब किथे जे अल्लाह रसूला उत्थे ओहदा लाशा पिया 7 काफरां दीयां लाशां दुआले पईयां ने मेरे आका ने नहीं फरमाया ओदी मैयत नू उठा के लियाओ मेरे जग्गां दे पीर खुद जांदे ने एदी मैयत नू अपने बाजुआं ते चुक लैंदे ने ते मुस्नद अहमद दे अल्फाज ने मेरे पैगंबर दियां अखां चों आंसू जुलैबीब दे सीने ते डिगदे ने पे ते नाले आका रोई जांदे ने ते नाले आका फरमांदे ने हाज़ा मिन्नी व अना मिनो जुलैबीब तू मेरे विचों है मैं मुहम्मद तेरे विचों आ। हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु दे मुतल्लक ते क्या है हुसैन मेरे विचों है मैं हुसैन विचों आ। इस सिहाबी नू आका ने 3 दफा कहा है जुलैबीब तू मेरे विचों है मैं तेरे विचों आ तू मेरे विचों है मैं तेरे विचों आ। कबर कड्डी जाती है जग्गां दे पीर दी कबर चाप दाखिल होंदे ने दोवें गोडे मुंदे मार के इहदी मैयत नू लाहत दे अंदर रखदे ने। मेरे अबू बकर फरमांदे ने ओ जुलैबीब रंग दा ते काला सै सारियां चों नंबर ले गया है। मेरे भाइयों कबर तैयार होती है
جگہ دے پیر مار کے تو بعد مدینے چ جاندے نے تے جا کے دے کارے دی بیوی نو اطلاع دیندے نے. ہن ادھر میرے ال ویکھیا جے آقا نے دے سین چ کھلو کے میں ہاتھ چک لے اللہم صب علیہ الخیر صبا ولا تجعل عیشہ کدن کدا. عرشا والیا جلیبی تے رزق دے اندر فراوانی عطا کر دے, اللہ رزق چ کمی نہ آئے. مدینے دیاں ساری عورتاں کہندیاں نے جدوں مدینے چ قید پہ جاندا سی پورا مدینہ جواں دا آٹا کھاندا سی تے جلیبی دے گھروں کھاندا سی. اتنے آٹا کیوں نہیں مکیا, رزق چ کمی کیوں نہیں آئی؟ نبی دی گل منن والی بھی اخیر کر چھڑی, اگو نبی دی گل منی اتباع کیتی. اے صحابہ سارا جہان جاندے جائے رحمان نہ جائے, نبی سلطان نہ جائے. ایک حضرت موسیٰ بن عمیر نبی دے صحابی نے, انہیں جو اسلام اجے قبول نہیں سی نہ کیتا, مکے دے وچ موسیٰ بن عمیر نالوں آلہ لباس تے آلہ خوشبو کوئی استعمال نہیں کرتا. تے ایک ایک دن چ کنے کنے سوٹ بدلنے, ایک دن چ 4 4 5 5. عرب دیاں عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ کے موسیٰ بن عمیر نو دیکھیا کردیاں سن کہ عرب دا شہزادہ جا رہا ہے. تے جدوں کلمہ پڑھیا پھر سارا کچھ ہی گیا, پھر ٹاٹ دا لباس پایا تو نبی پاک کو پہنچ گیا. تے غزوہ احد جدوں حضرت موسیٰ بن عمیر شہید ہوئے نے نا, تے صحابہ نے اللہ رسول تسی فرمایا جڑا لباس ہے اودے چ کفن دے دیو. تے موسیٰ بن عمیر دے پیر کجنے آ تے سر ننگا ہو جاندا ہے, سر کجنے آ تے پیر ننگے ہو جاندے نے. جگاں دے پیر دیاں اکھاں چوں آنسو آ گئے. فرمایا میرے صحابیو اے عرب دا او شہزادہ موسیٰ بن عمیر ایک ایک دن چ 4 4 سوٹ تبدیل کرنے والا تے سب تو مہنگی خوشبو استعمال کرنے والا اج میرے واسطے اللہ واسطے دین واسطے سارا کچھ چھڈ کے آ گیا ہے. تے اج وہ لباس دے تن دے چفیرے نے جڑا دا بدن بھی پورا نہیں کج رہا. اس طرح کرو جڑا دے چفیرے لباس ہے او دے نال دا سر ٹک دیو تے پیراں دے اوتے ازخر ایک بوٹی ہے او وڈ کے رکھ دیو. قیامت دا دن ہوئے گا موسیٰ بن عمیر قبر چوں اٹھے گا تے جڑی ازخر بوٹی ہے اے وی دی شہادت دی گواہی دے گی. اے نبی دے صحابہ الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ. جنہ جان بھی لٹایا مال بھی لٹایا اللہ تے راج سارا کچھ دے چھڑیا. اس واسطے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا قد ایڈا ہے, صحابہ تحیات دی حالت بیٹھے ہوندے نے, عبداللہ بن مسعود کھڑے ہوندے نے تے عبداللہ بن مسعود برابر لگدے نے تے چھوٹیاں چھوٹیاں پنڈلیاں نے اس طرح کر کے پیلک دے درخت تے عبداللہ بن مسعود چڑھے نے تے صحابہ تھلے پنڈلیاں ویکھ کے مسکرا رہے نے. آقا فرماندے نے کیوں ہسدے ہو محبوب جی عبداللہ بن مسعود دیاں نکیاں نکیاں پنڈلیاں ویکھ کے ہسنے آ پئے. آقا فرماتے نے اور سن لو عبداللہ بن مسعود دی پنڈلی ایک پلڑے چو ہے, ایک پلڑے چو احد پہاڑ ہوئے. احد پہاڑ میرے عبداللہ بن مسعود دی پنڈلی دے وزن دا مقابلہ نہیں کر سکتا. حضرت عبداللہ بن مسعود فرماتے ہیں رضی اللہ تعالیٰ عنہ ان اللہ نظر علی قلوب العباد, اللہ نے پوری کائنات دے دلان سے چاکے ہے. جنہیں انسان ہونے نا جنہیں ٹر گئے نے جنہیں قیامت تک ہونے نے اللہ نے سارے دے دلان سے چاکیا. فوجد قلب محمد صلی اللہ علیہ وسلم خیرن فی قلوب العباد, پوری کائنات دے وچوں سب تو زیادہ دل پسند آیا تے وہ آمینہ دے لال دا ہے. اللہ اکبر, سارے نالوں بہتر پوری دنیا پھر کی کیتا ہے فاصطفاہ لنفسہ فابتعثہ برسالتہ, اللہ نے اپنے نبی نو چن لیا
رسالت واسطے، نبوت واسطے. اگے عبداللہ بن مسعود فرماتے ہیں ثم نظر فی قلوب العباد، پھر اللہ نے پھر پوری دنیا دے دلاں چ جھانکیا. بعد قلب محمد، پیغمبر دے دل تو بعد صلی اللہ علیہ وسلم، فوجد قلب صحابہ خیرا فی قلوب العباد. حضرت عبداللہ بن مسعود آندے نے پوری کائنات دے وچوں قیامت تک جننے لوگ ہونے نے میں سب تو بہتر دل اللہ نے پائے تے نبی دے صحابہ دے دل پائے. پھر کی کیتا وجعلہم وزراء نبیہ و اقامت دینہ، اللہ نے انہاں نو چک کے اپنے نبی دے وزیر بنا چھڈیا، اپنے دین دی اقامت واسطے چن لیا. اور امام حسن بصری کہہ دیو رحمت اللہ علیہ، وہ آندے نے اولئک اصحاب محمد صلی اللہ علیہ وسلم کانوا ابرا فی هذه الامۃ قلوبا اعمقها علما واقلها تکلفا وقوم اختارهم اللہ لصحبت نبیہ واقامت دینہ. حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ فرماندے نے نبی دے صحابہ او شخصیات نے جنہاں دے دل پوری کائنات دے وچوں سب تو زیادہ نیک نے، اور علم جنہاں دا سب تو زیادہ گہرا ہے، سب تو کم تکلف کرنے والے. اللہ پاک نے انہاں لوکاں نوں چن لیا ہے اپنے نبی دی صحبت واسطے، دین دی اقامت واسطے. اللہ پاک نے انہاں نوں چن لیا ہے. فتشبہوا، اور دنیا دے لوگوں نبی دے صحابہ دی اتباع کرو، نبی دے صحابہ دے کردار نو اپناؤ، نبی دے صحابہ دے کردار تے عمل کرو نا. کیونکہ میں کہنا وا رب الکعبہ، منو رب کعبہ دی قسم اللہ المستقیم. امام حسن بصری فرماتے نے منو رب کعبہ دی قسم نبی دے سارے صحابہ جڑے نے صراط مستقیم تے نے. اجے بھی نہیں سمجھے، میں تھانوں ایک اور مقام تے لے چلا. پیغمبر دے صحابہ او پاک باز ہستیاں نے جنہاں دی ہر ادا نو اللہ نے اپنا قرآن بنایا ہے اور میرے پیغمبر دے قلب اطہر تے نازل کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے نا، یہی نبی دے صحابہ اپنے نہیں بیگانے بھی انہاں دی تعریف کر دینے، اپنے نہیں لوگوں دشمن بھی انہاں دی تعریف کر دینے. تے رب نو انہاں دا انہاں پیار ہے، انہاں دیاں سواریاں دے پیراں دے وچوں جڑی دھوڑ اٹھی اللہ نے اس دھوڑ نو بھی قرآن بنا کے محمد دے قلب اطہر تے نازل کر دیتا ہے. قرآن چاہتا ہے نا واللادیات ضبحا فالموریات قدحا. یہ کون نے؟ نبی دے صحابہ نے. اللہ تعالیٰ تھانو پیغمبر دے یاراں دا یار بنایا. اچھی کہہ دیو آمین، پھر کہہ دیو آمین. یہی نبی دے یار نے جنہ دی حفاظت اللہ پاک نے کی تھی. بلکہ منو یاد آیا جیڑا صحابی دا بے ادب ہے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ، مروان بن حکم دی عدالت ایک بی بی مقدمہ لے کے آئی. ہاں جی جی سعید بن زید نے میری زمین تے قبضہ کر لیا. سعید بن زید کون ہے؟ جنہ دا عشرہ مبشرہ 10واں نمبر ہے. سعید بن زید نو مروان بن حکم دی عدالت پیش کیتا گیا تو سعید بن زید آدھے نے بی بی جھوٹ بول دی ہے، میں تے نبی کو اپنے کناں نال حدیث سنی سی جیڑا بندہ کسے دی زمین ایک بالشت ایک گٹھ زمین تے نجائز قبضہ کرتا ہے قیامت نو جہنم دی اگ دے 7 توق بنا کے وہ دے گلے چ لٹکا دیتے جان گے. میں کسی دی زمین تے قبضہ کر سکنا؟ مروان بن حکم نے حدیث سنی تو نہ بری کر دیتا. پھر حضرت سعید بن زید نے بد دعا کی تھی. بد دعا کی تھی اللہ اس عورت نو ایسے زمین چ ماری تے دی قبر بھی ایتھے ہی بنائی تے انیا کر کے ماری. جن نے نبی دے صحابی دی گستاخی کی تھی وہ بی بی انیا ہو کے مری، وہ دی قبر بھی اسے زمین چ بنی. حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ ایک کوفے دے گورنر نے کسی بندے نے شکایت کی تھی کہ سعد جڑا نماز ٹھیک نہیں پڑھاتا. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو پتہ لگا، فرمان لگے سعد ہے گل سنی ہے؟ فرمایا نہیں، جس طرح نبی پاک نے نماز پڑھائی ہے میں نماز وہی پڑھانا.
حضرت عمر فاروق نے اپنی انٹیلیجنس چڈی، پتا کرو عمر دے بارے کوفے چ پھر کے ایک بندے نے آن کے کیا جی سعد بن ابی وقاص جیڑا لڑدا کوئی نہیں، اسلام دے لشکر نہ مل کے، دوجی گل ہے وہ خیانت کردا ہے، اللہ اکبر کبیرہ، تے تیسری گل اے وے کہ سعد بن ابی وقاص جیڑا لوکاں دے حق ماردا ہے، ظلم کردا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت سعد بن ابی وقاص دے متعلق جدوں اس بندے نے بکواس کی تھی، او دی پرچول کیتی گئی، تصدیق کیتی گئی، مطلب باتاں تین ہی غلط سن۔ حضرت سعد نے اس بندے واسطے بد دعا کیتی، اللہ اس بندے نو ذلیل کر کے ماری، اے دی عمر لمبی کر دے، اے دے تے فقیری نو مسلط کر دے، اللہ اے دنیا چ ذلیل ہو کے مرے۔ او بندے دی عمر اتنی لمبی ہوئی وہ آدھا جانے نا بڑھا وارا تو لوگوں دیا بچیاں چھیڑتا، لوگوں نو چھتر مارتے ہیں۔ بد دعا کنے کی تھی؟ نبی دے صحابی سعد بن ابی وقاص نے۔ پھر وہ دیتے فقیری اینی مسلط سی، لوکاں دے گند چک چک کے کھاندا سی، جنہیں پیغمبر تے نبی دے صحابی دی توہین کی تھی اور رولتا گلیاں دے اندر مریا ہے۔ اللہ نے انہوں نشانے عبرت بنا دیتا ہے۔ صحابی دی توہین کرنا کو معمولی گناہ ہے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی تاریخ دمشق کے کتاب ہے، او دے اندر دمشق دی جامعہ مسجد دے اندر کچھ علماء موجود نے۔ ایک بندہ آیا، انہیں مسئلہ پوچھا وراثت دے بارے چ۔ اس عالم دین نے کیا ان نبی ہریرہ قال قال رسول اللہ، انہیں حضرت ابو ہریرہ دا نام لیا تو بندہ مسئلہ پوچھنا لاندہ مینوں ابو ہریرہ دی حدیث قبول نہیں، یہ تو غیر فقیہ ہے۔ ابو ہریرہ کی ہے غیر فقیہ ہے، باذ اللہ آج بھی لوگ آتے ہیں ابو ہریرہ غیر فقیہ ہے۔ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فقیہ نے تو ابو ہریرہ غیر فقیہ ہے۔ میں کیا جدی زندگی دی ایک کتاب نہیں ہو فقیہ تے جڑا 5374 حدیثاں دا حافظ ہے وہ غیر فقیہ۔ جدوں نے کہا میں ابو ہریرہ دی حدیث نہیں مانتا، اسی ٹائم چھت دے وچوں بہت بڑا اژدہا ڈگا۔ ابو ہریرہ توہین کرنا لگ گیا کہ سپ دے پیچھے پیچھے۔ علماء کہنے لگے توبہ کر لئی، توبہ کر۔ انہیں توبہ کی تھی، سپ اتھے ہی گم ہو گیا۔ رب نے دسیا کی ہے میرے نبی دے صحابی نو کوئی غیر فقیہ بھی کہے مینوں اے بھی برداشت نہیں۔ جے جائے کہ کوئی صحابہ نو گالیاں دے، صحابہ تے تبرہ بازی کرے، اس واسطے میرے بھائیو پیغمبر دے صحابی دی توہین کرنا کبیرہ گناہ ہے۔ اور امام ابو زرع رحمت اللہ علیہ فرماندے نے کہ جڑا صحابہ تے تنقید کرتا ہے وہ زندیق ہے۔ جس طرح قرآن حق کے، حدیث حق کے، اس طرح نبی دے صحابہ دی عظمت اور شان بھی برحق کے۔ اور دنیا چ بھی وہ بندہ ایک امام صاحب لکھتے ہیں قاضی ایاز رحمت اللہ علیہ آندے نے جڑا صحابہ دا دشمن ہے، جہدے دل چ صحابہ دا بغض ہے، اللہ دی توبہ بھی قبول نہیں کرتے۔ اس واسطے میرے بھائیو نبی دے صحابہ دی عظمت بیان کرنا ثواب، پیغمبر دے صحابہ دے نغمے الاپنا ثواب، اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دی عظمت خود بیان کر دے سن، حدیثہ موجود نہیں۔ فرمایا جنہیں دل چ صحابی دا بغض ہے سمجھو میرا بھی بغض ہو دے، میرے بغض دی وجہ تو وہ صحابہ نہ بغض رکھ جائے۔ آقا فرماندے نے پہلو دے سینے چ میرا بغض ہے، بعد صحابہ دا بغض، تے جڑا صحابہ نہ محبت کرتا ہے وہ دل چ میری محبت ہے، بعد چ صحابہ دی محبت۔ شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، اچھی کہہ دیو، شاگردی جنہاں نے پیارے دی کی تھی، عمر ساری اندر نظارے تے بیتی، اشارے تے بیتی، دوارے تے بیتی، میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی، وہ لیلاں دے ساتھی، نہاراں
دے ساتھی او غاران دے ساتھی مزاران دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی او جہنم نو جاسی وآخر دعوانا ان الحمدللہ شاعر اسلام محترم جناب حضرت مولانا فداء الرحمن طیب صاحب نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش فرماتے ہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی عظمت اور آپ کی شان اور آپ کی عفت کے حوالے سے انشاءاللہ العزیز نعتیہ کلام پیش کروں گا۔ میں شکر گزار ہوں قاری محمد الیاس صاحب اور اس فیکٹری کے چیئرپرسن اور انتظامیہ کا کہ جنہوں نے آپ کی زیارت کا موقع نصیب فرمایا ہے۔ بڑی توجہ کے ساتھ بڑی محبت کے ساتھ رسول مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت میں 2 کلام پیش کروں گا اور آپ سے اجازت چاہوں گا۔ توجہ ہے نا انشاءاللہ؟ توجہ ہے نا انشاءاللہ؟ جڑے جاگ دیو سجاد چکو ہیں ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ۔ توجہ نا چڑھے چنا چڑھے چنا تے کر روشنائی تے نہ کر مانے گنیرا چڑھے چنا سانو مدنی باج گھنیرا تیرے جیتے نت چن پہ چڑھ سڑے تے سانو مدنی باج گھنیرا۔ آؤ پھر میں سرکار دی نعت بیان کردا جاواں توجہ دے نال۔ کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی کی شان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی کی شان دیا۔ دماں وچ جگ دے پیا دماں وچ جگ دے پیا او دے دان دیا کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی کی شان دیا۔ مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دانیل آیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دانیل آیا۔ میرے کافور ہوئے دنیا تو دور ہوئے
شک نذیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا پیران دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دسا میں کی صفتا دسا میں کی صفتا عربی سلطان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وطین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی مریم وطین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیا تیرے بھی نہیں مثالا تیرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا تیرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کسرانا کمیاں رہیا شرک دیوار ڈائیا بلیا جا رستے پایا شکام دم توڑ گئیا رب دا احسان ہویا باطل بے جان ہویا پختہ ایمان ہویا نازل قرآن ہویا نازل قرآن ہویا ہویا کندیلا روشن ہویا کندیلا روشن رب دے فرمان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا اور بڑا محبت والا جملہ جی سینے اندر نبی دے یارانہ پیارے ایک ایک جملہ سن کے سجاد چوکے سبحان اللہ کہنے جانا ساتھی صدیق ہوئے حالے آواز نہیں ہے جیدے سینے اندر سیدنا ابو بکر دا پیار ہے سینے دا زور لا کے سجاد چوکے کہے گا سبحان اللہ توجہ نال کہ ساتھی صدیق ہوئے میں صدقے تے قربان جاواں عرش و تصدیق ہوئے ہمدم رفیق ہوئے مشفق شفیق ہوئے آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی آقا مراد منگی سونی تے خوب چنگی ملیا فاروق سنگی غیرت دی تیغ ننگی غیرت دی تیغ ننگی شانہ بلند ہویا شانہ بلند ہویا حیدر عثمان دیا کدرے بھی نہیں مثالا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا کدرے بھی نہیں مثالا مدنی دی شان دیا لکھ لکھ کے ناتا سناوا رحمت دیا ٹھنڈیاں چاوا اور لکھ لکھ کے ناتا سناوا رحمت دیا ٹھنڈیاں چاوا صدقے قربان جاوا صدقے قربان جاوا صدقے قربان جاوا امت دے حق دعاوا امت دے حق دعاوا دل بر دلدار آقا ہمیں غمخار آقا الفت پیار آقا وہ دل بر دلدار آقا ہمیں غمخار آقا الفت پیار آقا رحمت گلزار آقا رحمت گلزار آقا دیوا میں کمیں مثالا دیوا میں کمیں مثالا او دے احسان دیا کدرے بھی نہیں مثالا
پئیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیاں کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیاں دماں وچ جگ دے پئیاں دماں وچ جگ دے پئیاں او دے اعلان دیاں کدھرے بھی نہیں مثالا کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیاں کدھرے بھی نہیں مثالا مدنی دی شان دیاں قاری محمد الیاس صاحب یہ جو کلام تھا آپ کے سامنے پیش کرنے لگا ہوں قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی رحمت اللہ علیہ کا لکھا ہوا کلام ہے وہ اکثر سنا کرتے تھے تو آئیے بڑی محبت سے یہ اردو میں کلام ہوگا تو جس کے سینے میں آقا کا پیار ہے وہ خاموش نہیں بیٹھے گا توجہ کے ساتھ وہ جو ہے گل بدر حضور کا وہ جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا تو پسینہ مشک گلاب ہے ثقلین کا ہے وہ تاجور ثقلین کا ہے وہ تاجور اور وہی تو میری جناب جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا ان کا بولنا ہے رحمتی وہ جگہ جگہ وہی بیٹھتے ان کا بولنا ان کا بولنا ان کا بولنا ہے رحمتی وہ جگہ جگہ وہی بیٹھتے وہ عظیم سے ہے عظیم تر شاہکار وہ لاجواب ہے جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا وہ قانون بھی وہ حوالہ بھی وہی چاند اور وہی اجالا بھی وہ قانون کون جناب محمد آواز نہیں آئی جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ قانون بھی وہ حوالہ بھی وہی چاند اور وہی اجالا بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی اور وہی تو گوہر نیاب ہے جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا ہے صداقتوں کا امین وہ ہے صداقتوں کا امین وہ طٰہٰ اور یاسین وہ ہے صداقتوں کا امین وہ طٰہٰ اور یاسین وہ ہے صاحب کوثر وہ ہے صاحب کوثر وہ اور وہی تو رسالت مآب ہے جو ہے گل بدر جو ہے گل بدر حضور کا اور آخری جملہ دے اجازت چاہوں گا قاری کون ہے قاری کون ہے قاری کون ہے اور کون ہوا ایسا ذات میں ایسا بات میں قاری کون ہے
وہ جس کی نعت اجر و ثواب ہے، جو ہے گل بدر، جو ہے گل بدر حضور کا، تو پسینہ مشک گلاب ہے، ثقلین کا، ثقلین کا ہے وہ تاج بر، اور وہی تو میری جناب ہے، جو ہے گل بدر، جو ہے گل بدر حضور کا۔ ماشاءاللہ آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم پیش فرما رہے تھے فداء الرحمان طیب صاحب۔ آج ہم اس کامیاب پروگرام پر مبارکباد پیش کرتے ہیں محترم جناب قاری محمد الیاس صاحب، ناظم تبلیغ مرکزی جمعیت اہل حدیث ضلع سیالکوٹ، اور اسی طرح بہو ظفر صاحب اور بہو الیاس صاحب، اللہ تعالیٰ ان کی زندگی میں رزق میں برکت فرمائے، اور دیگر قاری صاحب کے جتنے بھی معاونین ہیں اللہ تعالیٰ سب کو جزائے خیر عطا فرمائے۔ اسی طرح بہو ظفر صاحب کے بڑے بھائی بہو اختر صاحب جو کہ چند مہینے پہلے اس دنیا سے چلے گئے، ان کے لیے ہم دعا کرتے ہیں اللہ تعالیٰ ان کی قبر کو منور فرمائے، اللہ تعالیٰ ان کے بحثیت انسان غلطیوں کو معاف فرمائے، اللہ تعالیٰ اس خاندان کے اوپر رحمتوں کا نزول فرمائے۔ ماشاءاللہ آج کے کامیاب پروگرام کا سہرا میرے برادر بھائی ظفر اور بھائی محمد الیاس صاحب ان کے سر ہے۔ اللہ سے دعا ہے کہ اللہ پاک ان کی محنتوں کو قبول فرمائے، اور بالخصوص آپ نے بلند آواز سے آمین کہنا ہے۔ اللہ پاک میرے بھائی محترم بھائی محمد اختر صاحب جو اب اس دنیا میں نہیں ہیں، جن کی آج کمی بڑی محسوس ہو رہی ہے، یقین مانیں بہت کم ایسے مخلص دوست دیکھے تھے۔ اللہ پاک ان کی قبر کو جنت کا باغ بنائے، اللہ ان کی خطاؤں کو معاف فرمائے، اللہ ان کی حسنات کو قبول فرمائے، اللہ خطاؤں پہ پردہ پوشی فرمائے، اور ان کی جو آج کا یہ پروگرام ہے اللہ پاک اس کا پورا اجر و ثواب ان کو عطا فرمائے۔ میں تمام دوستوں کا، جو میرے دوست سارے تشریف لائے ہیں، ظفر صاحب کے تعلق سے میری کال پہ میں سب کا دل کی اتھاہ گہرائی سے شکریہ ادا کرتا ہوں۔ آپ کی مہربانی، آپ نے اپنے مصروف وقت میں سے وقت نکالا، اور بالخصوص جی باؤ جی بسم اللہ تشریف لے آؤ، باؤ جی آ جاؤ سر، آ جاؤ بسم اللہ۔ ہمارے مہمانان گرامی تشریف لا چکے ہیں، اور دعا کرنی ہے آپ نے ہمارے حاجی صاحب کے لیے۔ میری مراد حاجی محمد صدیق صاحب، آج وہ اس پروگرام کے مہمان خصوصی تھے، لیکن طبیعت کی ناسازگی کی وجہ سے وہ نہیں آ سکے۔ ان کے لیے خصوصی دعا کرنی ہے کہ اللہ پاک ہمارے حاجی صاحب کو صحت والی زندگی عطا فرما، اور انشاءاللہ اگلے پروگرام پہ انشاءاللہ وہ اسٹیج کی زینت بنیں گے انشاءاللہ۔ اللہ پاک ان کو صحت والی زندگی عطا فرمائے۔ ہم دل کی اتھاہ گہرائیوں سے حاجی محمد ارشد صاحب، ان کے تمام رفقاء کو اس پروگرام میں خوش آمدید کہتے ہیں۔ آپ کا بہت بہت شکریہ، آپ نے ہمارے پروگرام کو زینت بخشی۔ اب بلا تاخیر آپ کے دلوں کی دھڑکن، میری مراد
میری جماعت کے مایہ خطیب، آپ کے دلوں کی دھڑکن حضرت مولانا ناصر مدنی صاحب اپنے مخصوص انداز میں خطاب فرماتے ہیں۔ ان کے خطاب سے کا ثبوت دینا نعرہ